السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ تو سارے میرا یوٹیوب چینل کھوکھر ٹی وی تے میں ہم محمد ثاقب آپ آج دا ولاگ کرے تو شروع جناب دوستاں میرا چینل سبسکرائب نہیں کیتا پہلے سبسکرائب کر گھنو تے والا آپ اللہ پاک دے فضل و کرم نال ولاگ کرنے شروع تے میں آیا ودامی فیصل آباد ٹیکسٹائل مل ہی پئی میں کہ تو آپ کو بھی کام کار دکھاؤں چا آپ انہیں تو کام کار دکھانا ایسا کیا کام شام کرنے تاکوں جراباں یا مشیناں بھی دیکھے سوں جراباں کیویں بنتی ہیں تے کیڑیاں مشیناں تے کیا کیا تھیندے تاکوں سارا کوئی دکھا دے سوں جراباں دے بورے درجن بنے ہوئے تے بورے بدیجے پین بڑا وزن ہوندے 2-2.5 من دا بورا ہے تے اساں چا کے گڈی شڈی لدینے ہونے تے فی الحال تا صحیح جراباں دے بورے بنے پین تے جوان لکھتے شکھتے ودن کوئی بورے شورے ہنتا ہے بھرنے کھنے یہ اپنی فارمیلٹی پوری کرنے کھنے لکھ کے چھتی پنجوان تو تاکوں مشیناں بھی دکھانا جراباں کیویں بندیاں تے کتھاں بندیاں یہ اپنا صحیح کام کرنے بدن یہ صحیح 2-2.5 من دا بورا ہوندے پیا اساں چا کے گڈیاں لدینے ہیں تے بیا مال آندے وہ بھی لہنے ہیں دھاگا شاگا آندے وہ لہنے ہونے ہیں فی الحال تو صحیح یہ کرنے بدن یہ ہوئے پیاں جراباں مشیناں اتھاں بندیاں جراباں مشیناں ہوئے پیاں جراباں یہ بنیاں پہ یہ پہلے ہی بندیاں تو کھلیاں ہوندیاں گل بئی زیادہ انگوٹھی لگی لگتے ہیں وہ زیادہ ڈر گئی مولویا ڈر گئی نہیں جراباں چاہ کے پریس پہ کریں پریس کھڑے کریں ذرا مشین تے بھائی جڑا کونا دھاگا بچا ہویا آندے نا یہی مشین تے ہوا کونا لگ جاندے نویں گوٹے پانے نے والے یہ مشین ہی پئی او یہ کونا بچے ہوئے آئے پہ نا یہ بندے تاکو انشاءاللہ سویرے بھیا چیزاں یا وزٹ کرے سوں آج تک کوئی جراباں کیویں بنتے ہیں کیا تھے وزٹ کرنے پہ سویرے تاکو گڈیاں لوڈنگ شوڈنگ تے سامان کیڑی کیڑی شاں تک وہ بھی وزٹ کروے سوں جا